کی آندے نے مولوی اے خامد فوت ہو جائے تے بیوی او دا چہرہ نہ ویکھے یہ وہی ہے نا خامد فوت ہو گیا تے بیوی او دا چہرہ نہ ویکھے بیوی فوت ہو گئی ہے تے خامد او دی چارپائی نو ہاتھ بھی نہ لائے میں کیا بڑی عجیب گل کرنا ہے مولوی کی ہویا نکاح ٹوٹ گیا ہے میں ایک بابے نو 12 سال پٹھیاں کر کے کچی تند نہ کھوج لمکا دیتا ہی او دی 12 سال سے تو کچی تند نہیں ٹوٹن دیتی تے مولوی دا 40-50 سال دا نکاح میں توڑ چھڑے ای ظالمہ ویکھے نا جگہ دے پیر دنیا تو گئے تے گود کی دی ہے وہ بولو تے صحیح اما عائشہ صدیقہ دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی دی میرے پیغمبر نالوں زیادہ متقی کون سی میرے پیغمبر نالوں زیادہ پریزگار کون سی میرے نبی نو نہیں پتا کہ میں دنیا تو جا رہا تے عائشہ میرے جان تو بعد عائشہ دا رشتہ ٹوٹ جانا ہے میں عائشہ دی گود چو سر باہر کر لا میرے بھائی نہیں ویکھ لے مسلک اہل حدیث میرا صدیق دنیا تو جاندا ہے تے غسل حضرت اسماء بنت امیس نے دیتا ہے حضرت فاطمہ دنیا تو گئیاں نے غسل علی المرتضی نے دیتا ہے آقا فرماندے نے عائشہ تو میری زندگی جو فوت ہو جائے میں تینوں غسل بھی آپ دیاں کفن بھی آپ دیاں تیرا جنازہ بھی آپ پڑھاواں اما جی فرما دیا نے میں آپ دا سر مبارک چوکے 4 پائی تے رکھ دینیاں تے جیڑی پیتی دروازہ کھول دے مسجد نبوی دے اندر میں جا کے دروازہ کھولنیاں تے صحابہ ٹولیاں بن کے مسجد نبوی چ بیٹھے نے جدوں میں دروازہ کھولیا تے صحابہ دروازے وال دوڑ دینے تے میں کہنیاں نبی دیو صحابیو قد مات نبیکم آج تھوڑے نبی دنیا تو چلے گئے نے اور میرے بھائی اے 12 ربیع الاول جدن تیرے بہاولپور دے اندر بازاراں چ چنڈیاں لائیاں جاندیاں نے او دن فاطمہ کندھاں نال لگ کے روئی ہے حسن تے حسین روئے نے میرے نبی دا بلال بڑا رویا ہے حضرت عمر نے تلوار میان چوں کڈ لئی ہے آندے نے مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم او جنے کہ اللہ دے رسول دنیا تو چلے گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی مدینے جو کوہرام مچ جاندہ ہے میرے ابو بکر گھر گئے نے کپڑے تبدیل کرن واسطے حضرت ابو بکر صدیق واپس آ رہے نے تے اگے ایک چھوٹا جا بچہ ہے وہ روئی جاندہ تے کدی ڈگ دے تے لیٹ دے ابو بکر گاؤں کے آندے نے بچہ تینوں کی ہویا اے بچہ آندہ ابو بکر جی توانو نہیں پتا سی اج یتیم ہو گیا آج ساڈا آقا دنیا تو چلا گیا ہے میرے صدیق دیاں چیخاں نکل گئیاں ابو بکر سدھے حجرہ عائشہ چاہندے نے میرے نبی تے سفید رنگ دی داری دار چادر ہے بہاولپوریو اس چادر دے اتے کلمہ بھی کوئی نہیں لکھیا اس چادر تے آیت الکرسی بھی کوئی نہیں لکھی اس چادر تے کل بھی نہیں لکھے آج ویکھ لے میرا تیرا عزیز فوت ہو جائے اسیو دیتے چادر دینے کلاں دی لکھی اتے آیت الکرسی لکھی ہے کل لکھے نے او میرے بھائی میرے پیغمبر دے وجود نالو پاک وجود کائنات کسے دا نہیں نبی دا انگ انگ پاک ہے لو لو پاک ہے نبی دا ایک ایک قول تے فعل پاک ہے اس پاک وجود تے صحابہ نے کلاں تے آیت الکرسی دی لکھی چادر نہیں دیتی تو اس وجود تے دینا جنہیں کدی نماز بھی نہیں پڑھی بولو ساڈے بھابیاں بھی کئیاں نے کام شروع کر دیتا کل پیرا تے آیت الکرسی شرمگاہ تے اور روندے ہو کہ یہودی قرآن دی توہین کر دینا ہے قرآن دی توہین نہیں بولیے بولو دے صحیح قرآن دی توہین نہیں جے نبی دے پاک وجود تے چادر نہیں آئی صدیق دے وجود تے نہیں آئی عمر دے وجود تے نہیں آئی عثمان دے وجود تے کلان دی لکھی آیت الکرسی دی چادر نہیں آئی میرے علی دے وجود تے نہیں آئی کسے صحابی دے وجود تے نہیں آئی منو دس تو کس قانون دے نال اس وجود تے چادر دینا ہے جنہیں کدی زندگی جو صحیح طرح استنجا بھی نہیں کی تھی ظلم
حدیث دے دریچے چ کوئی حدیث ایسی نہیں کسے صحابی تبع تابعی دا عمل نہیں ملتا. اہل حدیث دا مسلک ہے اوہی بات قبول ہوئے گی جدے تے مدینے والے مصطفیٰ دی مہر ہے. جدے تے نبی دی مہر نہیں اسی انہوں دین سمجھ سکدے. اونچی بولو دین سمجھ سکدے نہیں. دین ہوئی ہے جڑا محمد دی زبان نبوت چو نکلیا تے آقا دے قلب عطر تے نازل ہوا. مجھ دا دودھ چونا ہے او دے اندر بہاول پور دیاں ٹینکیاں دا پانی پا خالص نہیں. یہ خالص ہے. نلکیاں دا پانی پا خالص نہیں. ٹوٹیاں دا پانی پا مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں. زمزم پا دے پھر بھی خالص نہیں. اور دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے. خالص چھڑ کے نخالص دے مگر پھرنا ہے. ایک کامنی بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پہ کنز کدوریاں دے. کوئی کھائے چھان پورا چھنے پرے ہو چھڑ کے چوریاں دے. کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بوریاں دے. سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے. ایسے طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے. میں چادر نو دین سمجھدا نہیں. جڑے پاوے پھڑ کے منجی چوک کے کلمہ شہادت کہنا ہے اے بھی دین نہیں. کسی صحابی نے منجی پھڑ کے کلمہ شہادت کیا دا لیاؤ آدھے کلمہ شہادت ہے کو پڑھ دے کک نہیں. نبی علیہ السلام نے کی فرمایا جدو بندہ دنیا تو فوت ہون لگے او دے کول کھلو کے اچھی اچھی کلمہ پڑھو انہوں نہ کہو تو ہی کلمہ پڑھ کتے سکرات موت انکار ہی نہ کر دے. آقا نے فرمایا جدو مرن لگے ادو کلمہ پڑھنے اچھی اچھی تھوڑے اچھی پڑھن دی وجہ تو دی زبان تے جاری ہو جائے دا بیڑا پار ہو جائے. تے اسی کیا نیا ہاں کیا نہیں ہاں ہر گل ہی الٹ کرنی ہے. اسی مرن تو بعد منجی دے پاوے پھڑ گیا نیا کلمہ شہادت. کوئی دنیا دی کوئی حدیث بخاؤ تے صحیح. اماں جی فرما دیا نے قرآن مچ گیا. ابو بکر ہوندے نے ادھر میرے حال ویکھو جگاں دے پیر دی چار پئی پئی ہے تے ایسرا میرے نبی دے چہرے مبارک تو کپڑا پراں کر دینے تے پیشانی تے بوسا دین دینے. واہ امام بخاری میں تیری فقاہت کو جگ وار دے. حضرت امام بخاری نے تھے باپ بنے کہ میت دا بوسا لینا جائز ہے تے حدیث ہے لے کے. اللہ اللہ ذرا غور کیجئے توجہ میرے وال. آمینہ دے لال دا بوسا لیا تے مسجد نبوی چا حضرت ابو بکر جاندے نے تے ویکھیا عمر نے تلوار کڈیے تے ماں ماتا رسول اللہ پہ پڑھ دینے. اللہ اللہ کوہرام مچیا. ابو بکر آندے نے عمر بہ جا فابا عمر آندے نے میں نہیں بہنا. فرمایا صدیق جی ماں مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سونے میں عمر جی ابو بکر جی اللہ دے رسول فوت نہیں ہوئے. ابو بکر آندے نے عمر تو کہنا ہے کہ اللہ دے رسول فوت نہیں ہوئے تیرے کو کوئی دلیل ہے وے تے منو بھی دس. عمر کہہ رہے نے آقا فوت نہیں ہوئے تے صدیق نے دلیل منگی ہے. تو آنا نبی زندہ نے آلے حدیث دلیل منگے لڑنا کیوں ہے؟ بول دے نہیں اسی دلیل منگی ہے لڑنا کیوں ہے؟ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے یارے گار ابو بکر صدیق فرماندے نے ایسرا منبر تے چڑھ گئے تے فرماندے نے من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت. من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات. اور جیڑا تھوڑے وچوں عبادت کردہ رب دی اللہ دی او دا رب تے زندہ رہے گا انہوں موت نہیں آئے گی. تے جیڑا تھوڑے وچوں عبادت کردہ سی محمد دی او دا رب فوت ہو گیا. وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات
او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ عمر آدھے نے ایویں معلوم ہوندا ہے جویں قرآن دی آیت اج ہی اتری، منو یقین ہو گیا اللہ رسول فوت ہو گئے، اللہ دے رسول فوت ہو گئے نے، میرے پیغمبر دی میت پاک پئی ہے سوموار منگل بدھ 3 دن، ادھر میرے حال ویکھو کنے دن، ادھر میرے حال کنے دن، 3 دن میت پاک پئی ہے تے نبی دی ڈاچی اللہ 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 جیڑی جدے تے میرے آقا سوار ہوندے نے او بہاول پوریو میرے پیغمبر علیہ السلام دیئے سواری اے ڈاچی کدی نبی دے گھر وال آؤندی ہے تے کدی بازار وال جاندی ہے، اینو اپنا سوار نظر ہی نہیں آوندا۔ صحابہ آندے نے اسی اینو چارہ پانے او بھی نہیں کھاندی، مولوی تینو 12 ربیع الاول نو کھیرا پیاں سجدیاں نے، تو چول پکا پکا کے پیا ونڈنا ہے، نبی دی وفات دا دینے آج تو 38 سال پیچھے چلے جاؤ، 12 وفات دے نام تے 1938 دے اندر پہلا جلوس مار روڈ دے اتے انارکلی بازار دے اندر نکلیا لاہور چ، او دا بانی کون سی؟ مولانا نور اللہ توکلی، نور بخش، ایک مولوی نور بخش، ایک نور اللہ توکلی سی، ایک ضیاء القادری عنایت اللہ قادری سی۔ 1938 دے اندر 12 وفات دے نام تے جلوس نکلیا، کئیاں بابیاں نو پتا ہونا رولا پایا ہو نبی دی وفات دا دن مناندے ہو۔ مولانا احمد رضا خان بلیروی نے فتاوی رضویہ دی جلد نمبر 26 دے اندر صفحہ نمبر 412 میرے کو جڑی پئی او دے 413 وی ہے 414 وی ہے، بہرحال او دے تے لکھیا ہے 8 ربیع الاول نو آقا جڑے نے او پیدا ہوئے نے تے 12 ربیع الاول نو فوت ہوئے نے۔ گل دی سمجھ آ رہی جی؟ ہن انہاں نوں پوچھو بھی 12 وفات لوکاں نے آسا کیا ہو او خدا دا خوف کرو ہے، او مولویو اللہ کو ڈر جاؤ، نبی دی وفات دا دن ہونے نہ کیتا، وفات کٹ کے 12 میلاد لا دیتا، پھر کی ہو گیا میلاد النبی۔ ضیاء الحق دی ادو صدر سی تے سارے مولوی کٹھے ہو کے ضیاء الحق ہو گئے، جدے اندر شاہ نورانی سی، عنایت اللہ قادری سی، نور بخش سی، نور اللہ توکلی سی، یہ سارے کٹھے ہو گئے کہنے لگے ضیاء الحق نہیں جائے لفظ عید بھی پا دیو۔ ضیاء الحق نے قلم پھڑی عید لکھ دی تھی، گل دی سمجھ آ رہی؟ عید لکھ دی تھی بطور تبرک، نورانی صاحب نے قلم جیڑا ضیاء الحق کو لیا بھئی جس نے عید لکھا نا منو بطور تبرک دے دے۔ ہن اے ہو گیا عید میلاد النبی، گل دی سمجھ آ رہی ہے نا؟ ہن عید تیسری کتھے بڑی؟ او اسلام آباد ضیاء الحق صاحب نے بنائی ہے نا، یہ غالباً کوئی 84-85 دی گل ہے، 85-86 دی۔ انہیں عید لکھی، جشن دا لفظ بھی نال لگیا، ان جشن عید میلاد النبی تے مولوی نے پوچھا دی دلیل تے دلیل قرآن چو دیندا ہے، قرآن چو ایتا پڑھ پڑھ کے دستا ہے عید میلاد النبی دی دلیل دیاں، اور میں کیا ظالمہ جیڑی بدعت نبی دے 600 سال بعد شروع ہوئی ہے او دا وجود قرآن تو ثابت کرنا ہے، جیڑیاں ایتا تو پڑھنا ہے میلاد النبی عید میلاد النبی دے اتے جشن تے، انہاں ایتا نہیں صحابہ نو تے سمجھ نہیں آئی معاذ اللہ، کو سمجھ بھی آن رہی ہے کہ کوئی نہیں؟ صحابہ نو انہاں ایتا دے ترجمے دا پتہ نہیں، مولوی صاحب نو لگ گیا۔ میرے پیغمبر دی میت پاک پئی ہے، مدینے چاندیرہ چھا جاندہ ہے، قرآن مچیا ہے مدینے دے اندر، میرے پیغمبر دا ایک صحابی ہے، یہ دا نام عبداللہ بن عتیق ہے، عبداللہ بن زید ہے، یہ اپنے ڈیرے دے اتے کم پیا کردہ ہے، بار بار ڈیرہ سی مدینے تو، تے یہ دا بیٹا دوڑیا جاندہ ہے، تے آندہ ہے ابا جی اللہ دے رسول فوت ہو گئے نے، انہوں انی محبت سی اللہ دے رسول دے نال، انہیں چیخ ماری اکھاں دی بنائی سلب ہو۔ میں اگر مدینے دے حالات بیان کرانا نبی دی وفات تو بعد زمین شک ہو جائے،
تے جو ساڈے پاکستان چ ہو رہا 12 ربیع الاول نو اے وی تھوڑی آنکھاں دے سامنے. عبداللہ بن زید نو صحابہ پوچھتے نے آندے نے عبداللہ اکھاں دی بینائی گوا بیٹھا ہے. عبداللہ آندا جس بینائی نو نبی دا چہرہ ہی نظر نہیں آنا مینوں اس بینائی دی لوڑ ہی کوئی نہیں. میرے تیرے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی میت پاک 3 دن پئی ہے. بدھ والے دن شام نو آمینہ دے لال 10 صحابہ جاندے نے درود پڑھ کے باہر آئی جاندے نے. 10 صحابہ جاندے نے درود پڑھ کے باہر آئی جاندے نے. بدھ دی شام نو دفن کیتا ہے تے اما جی ایسا دے حجرے دے اندر اس طرح کپڑا لٹکیا ہے تے کپڑے دے دوجے پاسے امہات المومنین بیٹھیاں نے تے میرے پیغمبر دی پیاری بیٹی فاطمہ بیٹھیاں نے. جدو صحابہ واپس ہوندے نے تے فاطمہ دیاں نے وے انس اج اس وجود تے مٹی پا چھڈی تے جدا کدی تساں تھک وی زمین تے ڈگن نہیں سی دتا. تواڈا کیویں دل کیتا ایڈے سونے مکھڑے تے مٹی پانتے تے آندیاں نے وے انس بلال نبی دے او یارو نبی تسی کتے چھڑ آئے ایڈے سونے مکھڑے کیوں کر اندر خاک چھپائے وے تسی تے ہے سو پاک نبی تو جانا وارن والے پھر یار یارانو کیوں کر اندر خاک چھپان دے وس نہ رہ گیا کچھ او ساڈے تے ورت گئیاں تقدیراں ہوش حواش گم ہو گئے تے بھول گئیاں تقریراں انکا میتون و انہم میتون. نبی دی ذات دنیا تو چلی گئی ہے. جڑا دنیا تو چلا جائے جڑا قبر دے اندر چلا جائے مشکل کشا حاجت روا نہیں ہوندا او دے بارے چ عقیدہ نہیں ہونا چاہیے یا رسول اللہ مدد دے نعرے نہیں مارنے چاہیے. انظر حالنا یا رسول اللہ نہیں کہنا چاہیے تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ وہ لوگوں یہ شعر نہیں پڑھنے چاہیے. آئیے آمینہ دلال دنیا تو چلے گئے. اللہ دی ذات زندہ ہے. نبی دی ذات تو موت آ گئی ہے. اس واسطے دعا دی ذات ایک نہیں بات دعا دی ایک ہے. اگے دلیل نمبر 3 سن لو لا تاخذہ سینۃ ولا نوم. اللہ دی ذات ہوئے جنوں اونگ بھی نہیں آؤندی تے نیند بھی بولو تے صحیح نیند بھی نہیں آؤندی. تفسیر کبیر چ امام راضی لکھتے نے ایک دن نبی موسیٰ اللہ دے لاڈلے نبی سن تو کھڑے پہ گئے اللہ جی تسی سوندے نہیں؟ فرمایا نہیں. فرمایا تو موسیٰ سون دی گل کرنا موسیٰ مینوں اونگ بھی نہیں آؤندی. اللہ او کیویں تھانوں اونگ بھی نہیں آؤندی؟ فرمایا ہاں. فرمایا اور آ گل سن دو ہاتھاں جی نہ 2 بوتلاں پھڑا دتیاں. موسیٰ کھلوتا رہی کھلوتیاں اونگ آئی ہاتھ ٹھلے ہوئے بوتلاں ٹوٹ گئیاں چھٹیاں ہاتھاں جو بندے نوں اونگ آئے نا ہاتھ چ کوئی چیز پھڑی ہوئے تو تھلے ڈگ پیندی ہے. نبی موسیٰ کو بھی بوتلاں ڈگ پئیاں. موسیٰ بوتلاں توڑ دتیاں نہیں. اللہ اونگ آ گئی. فرمایا تینوں اونگ آئی بوتلاں ٹوٹ گئیاں جے میں سو جاواں. بولو میں سو جاندا تے آدم دی توبہ قبول کون کردا؟ میں سو جاندا زکریا نو 120 سال دی عمر چ پتر کون دیندا؟ میں سو جاندا ابراہیم نو چیخا چو کون بچاندا؟ میں سو جاندا اسماعیل نو چھری تھلیوں کون بچاندا؟ میں سو جاندا یوسف نو ڈونگے کھواں چو کڈ کے مصر دے تختاں تے کون بٹھاندا؟ میں سو جاندا یونس دیاں سمندراں دیاں تہواں دے اندر مچھی دے پیٹ چ کون چندا؟ میں سو جاندا ایوب نو شفاواں کون دیندا؟ میں سو جاندا یعقوب نو نگاواں کون دیندا؟ میں سو جاندا نبی یتیم آئے ساریاں دائیاں چھڈ کے ٹر گئیاں حلیمہ دی گوچ کون پاندا؟ میں سو جاندا نبی دیاں بدر احد خندق خیبر دے اندر حفاظتاں کون کردا؟ میں سو جاندا نبی نو یہودن دے زہر کولوں کون بچاندا؟ میں سو جاندا نبی نو یتیم پیدا کر کے راتوں رات 7 آسماناں دی سیر کون کراندا؟
اوے رواں جاگدا میں کدے سوندا نہیں سنا دیا رواں جاگدا میں کدے سوندا نہیں راکھی کراں جگ دی میں انگ لاؤندا نہیں اللہ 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 تو کیوں میرے کول آؤندا نہیں کہو لا الہ پھر کہہ دیو او میرے ملن نو لگدا کرایا نہیں ملتان جائے گا تو کرایا لاگ جائے گا بول دے رہی کسی دربار تے جائے گا آج کل تے تیل بھی بڑا مہنگا ہو گیا کوئی لیٹر لاگ ہی جائے گا اللہ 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 اور میرے ملن نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ اچھی پڑھ لو لا الہ الا اللہ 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 گل بڑی باکمال ہے بڑی لاجواب ہے اللہ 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 میرے در تے آئے گا ایتھے کچھ نہیں لے کے آئے گا ایتھو سب کچھ بولو دے صحیح سب کچھ لے گا دنیا دے دربار نے نا بکرے کھڑنا ہے چھترے کھڑنا ہے چولاں دیاں دیگاں بھی کھڑنا ہے پتہ نہیں کی کھڑنا ہے اتھے سب کچھ لے کے جائے گا اتھوں کچھ نہیں لے کے آئے گا اللہ دے میرے در تے آئے گا اتھے کچھ نہیں لے کے آئے گا سب کچھ لے کے جائے گا سب کچھ لے کے جائے گا اللہ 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 پھر میں کیوں نہ کہہ دیا انسان جدو تنہائی چ بہ کے اپنے رب نو کہندا ہے اپنے رب دے سامنے جھکدا ہے تے اللہ کولوں منگدا ہے تے رب آندے نے تو پوری دنیا تو کٹ ٹپ ہو کے میرے کولوں منگنا ہے تے میں پھر تیری زبان چوں الفاظ جدا نہیں ہوندے میں پہلو ہی سارا کچھ عطا کر دینا وا اس واسطے منگنا ہے تے کدے کولوں بولو کسے منگتے کولوں نہیں منگنا جتے آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹنگ کے یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر کھجور دی گٹک ویکھی جے او دے اندر تاگا ہے کوئی تاگا تے گٹک دے اوتے ایک پتلی جی چلی ہوندی ہے اینو عربی چاندے نے کتمیر رب دے مینوں چھڈ کے جنہاں کو منگنا ہے اے تاگے تے چھلکے دے بھی مالک نہیں تے تینوں 5 کلو دا منڈا کتھوں دین گے تو ایویں نہ للا ککڑ دے دے پتر ککڑا تو پتر مل دے سارے پولٹری فارم والے لے جاندے کیوں تیک بھائی آپ صاحب تے جے نہ بابیاں دے ہاتھ واس پتر تیاں ہوندیاں بابیاں لے نہ کانی کڑی بھی نہیں جمن دینی ساڈے کلے کاری یعقوب دے 28 بال میں کیا پہلو 26 منو کاری صاحب میرے کہنے روایت ٹھیک کر 27 نے پھر میں کیا 27 پھر ملے ایک جلسے کہنے لگے روایت ٹھیک کر 28 نے کون دین دے اچھی بولے آجے کدے کولو منگنا ہے اجے نہیں بول دے اللہ کولو ہور منگ ہور تو نہ منگ کمزور عقل والیا کمزور تو نہ منگ منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے منگن والا ویکھو یارو سارا جگ جے عطا کرن والا میرا کلا رب جے 2 3 5 کسے 4 تو نہ منگ بولو کدے کولو منگنا سارے نہیں بول دے اللہ کولو منگنا او دے کولو منگدا منگدا مر جا سیدھا جنت ہی جائیں گا تے جے غیر اللہ کولو منگدا مر گیا پھر سمجھی جہنم وڑتے پئی ہے اس واسطے میرے بھائیو اللہ دے نے منو چھڈ کے جنہاں کو منگنا ہے ایک قرآن دی میں قرآن پڑھ رہا سا 9واں پارہ ان الذین تدعون من دون اللہ
عبادن امثالکم، اور مینوں چھڈ کے جنہ کو منگدے ہوئے تھوڑے ورگے بندے ہی نے. اور سناواں قرآن بولو کتے اللہ آدھے نے جنہ کو منو چھڑ کے جنہ کو مانگنا ہے ارونی مازا خلقو من الارض، منو وکھاتے صحیح انہاں میری زمین تے بنایا کی ہے. ارونی منو وکھاؤ، اللہ دا چیلنج ویکھو 26 پارا. منو چھڑ کے جنہ کو مانگنا ہے وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَا يَخْلُقُونَ شَيْئًا. منو چھڑ کے جنہ کو مانگ دے ہو اینا کوئی چیز بھی بنائی کدے کو لو مانگنا ہے جنہیں پوری کائنات نو ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پیا دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چوں چوں کردہ بچائے بلی نو ویکھ کے ماں وال پجدہ نسدائے آگیا دشمن مانو دس دائے سجل دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے. آنڈا ویکھیا جی اوے آنڈے ہو بولو تو سی آنڈا ویکھیا جی. آنڈے کنیاں چیزاں نے دو، ایک سفیدی تے ایک زردی الگ نے مکس نے الگ. آنڈا لوڈ ہوندہ ہے پھر بھی ہلدا ہے لاندے ہو پھر بھی ہلدا ہے شاپر چپات کر لے ہوندے پھر اتو آواز ہوندی ہے میری ربوبیت میں آنڈے دی سفیدی تے زردی نو آپس چ مکس نہیں ہون دیتا. تے جس آنڈے دی سفیدی زردی مکس ہو جائے انہوں کی آندے آنڈا گندا ہے جی میں مشرق گندا ہوئے آنڈا گندا ہے. تے آنڈے نو کتے سورتے ہو جڑا گندا ہوئے نالی چ گندی ٹوکری چ گندی روڑی تے وہی ہے نا تو اتو آواز ہوندی ہے توحید دی سفیدی چ شرک دی زردی مکس کر کے نہ ہی نہیں تے تینوں بھی گندا آنڈا سمجھ کے جہنم دی ٹوکری چ وقا دیا. یہی آنڈا ہے جڑا مرگی تھلے ہوندہ ہے دیسی فارمی دی نہیں گل میں کرتا فارمی دے 40 دن ہی تیار جڑے مولوی نو کھاؤ 20 دن ہی تیار کیوں بات ہی ہاں جی یہ نہ کھوایا کرو یہ کھوا کے تے کئی آندے نے توحید بیان کرو میں کہا فارمی دا تے توحید دا کی جوڑے بھائی دیسی آنڈا مرگی تھلے ہوندا ہے جڑے آنڈے دی سفیدی ہے نا یہ دا چوزا بندا ہے تے زردی نو اللہ چوزے دی خوراک بناندے نے آنڈے دے اندر گل دی سمجھ آئی. ہن نکی نکی لوئی چڑھ گئی چونج بن گئی پہنچے اللہ نے چوچیا بارا وہ آندا اللہ چھڑی کونی تھوڑا کونی نہ کو بویا نہ کو باری آواں کیویں فرمایا تینوں نکی چھانی دیتی اینو اندروں مار سو وہ اندروں ماردا چلٹ ٹوٹ گئی چوزا باہر آ گیا ماں نہ چگن ڈیا بہاولپور دے کے سکول کالج چ نہیں پڑھیا کتے نو ویندا بھج کے ماں دے پراں چ لک جاندا منوں دسو کیڑی ذات ہے جن نے آنڈے دی سفیدی تے زردی نو مکس نہیں ہون دتا وہ کیڑی ذات ہے جن نے سفیدی دا چوزا بنا کے زردی نو دی خوراک بنایا وہ کیڑی ذات ہے جن نے ٹھونگے مارن دیاں جاچاں دسیاں نے وہ کیڑی ذات ہے جن نے انہوں سجن دشمن دیاں تمیزاں دسیاں نے. اگے واری آگئی تیری میری ماں دے پیٹ دی پیکنگ کوپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے وچ مٹیریل لوڑ دائے پیشاں مار خاں چاہتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے.
چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نو گوبر پیشاب خون تے اونا تھاواں نو خون پیشاب دیاں اندر نہراں نے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں دھاراں بول دے نہیں مائی تھلے کٹا چھڑ دے ہو دو منہ مارے کٹے نے پورا دو نے ہوانے جلایا انہیں ویکھا ہوانا پر گیا جدے بعد لائے انہوں منہ تو پھڑ کے کھچیا تے جا کے ماج دے گئی باندھ دیتا ماج انہوں چوم دیئے نالے چڑھ دیئے نالے آندھی پتر چوم کر ساڑھے نہ میں ہونی آپ پھڑی سو بالٹی تھلے بہ گیا انہیں آنے پر تاکہ گسے نہ ویکھا میرا کالا ہی ہو تو میرے اگے بجیا چٹا کی تھوں بہ گیا انہیں پھڑیا تھن ماری تار سیدھی منہ دے انہیں منہ پرا کر لیا تو آواز آئی تھوڑے ماں پترہ نہ ہوئی زیادتی ہے پر پوچھل بھی نہیں ہلانی تے لات بھی نہیں ہلانی اللہ اکبر کبیرہ ہن لگا دودھ چون اللہ نے میری ربوبیت پھر وے حوانہ دودھ نہ پھول لے یہ دے جے پریشر بھی بڑا ہے تھلے میں 4 بوتلہ فٹ کیتیاں نے انہاں بوتلہ نہ بوں بھی ٹھائیں تھلے میں ٹکر بھی کو نہیں لایا پر میری ربوبیت وے میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگر نہیں ہو دیتا تینوں اجے بھی ہو دی سمجھ نہ لگے تو ان دودھ چون لگا ہے اجوے زفری دے منڈے نے کیمرہ فٹ کیتا ہے اس رہی اتو کیمرہ فٹے من بین فرسن وعدہ من لبنن خالصن ایک پاسے گوبر دی نالی پیشاب دی نالی خون دیاں نالیاں درمیان چ دودھ دی نالی اللہ نے میری قدرت ویکھ میں کدی دودھ دے اندر گوبر مکس نہیں ہون دیتا کدی پیشاب دی چھٹ مکس نہیں ہون دیتی کدی خون دا قطرہ مکس لبنن خالصن خالص دودھ میں دینا تے سبیلہ غیر اللہ دے نا دیاں لانڈے بول دے نہیں خالص دودھ میں دینا تے کھیراں غیر اللہ دے نا دیاں پکا کے ونڈنے ہیں پٹھیاں دے وچ دودھ مشینہ لگیاں نے کالے تھنا وچ ویکھو دھاراں بگیاں نے دودھ وچ دئی تے دئی وچ تھندائے مر جانائی مالک زندائے ٹڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرگی دے وچ آنڈے رکھے ہوئے نے کتے بندہ پیا بندہ کتے بندہ پیا پرندائے مر جانائی مالک زندائے اللہ اکبر کبیرہ اللہ دی ذات ہوئے جنہوں اونگ بھی نہیں آؤں دی اچھی بولو نیند بھی نہیں آؤں دی اللہ اکبر نبی دی ذات ہوئے حدیث صحیح بخاری دی آقا ایک سفر دے اندر نے ایک جگہ تے پڑاؤ ڈالیا بلال تو نہیں سونا اسی سون لگے ہیں بلال تو نہیں سونا فجر دی اذان بھی کہنی ہے نماز واسطے ٹھانا ہے صحابہ سو گئے آقا سو گئے تے بلال بھی تھکیا تھی تے کہنے لگا ٹائم آوے ہے تے میں بھی تھوڑا جا لک سیدھا نہ کر لا بلال نے اٹھنی نہ ٹیک لائی بلال ہری بھی صبح دا سورج چڑھیا شواما آقا دے چہرہ نبوت تے پہیاں او بلال جی آقا او تینوں کیا ہی نماز واسطے ٹھانا تو بھی سو گئے ہیں تے بلال آدھے نے محبوب جی جس رب نے تھوانوں سوایا انہیں منو بھی سوا چڑھے انہیں منو بھی سوا چھڑے ہے نبی دی ذات سو جاندی ہے اللہ دی ذات سو دی نہیں نبی دی ذات نو اونگ بھی آؤں دی ہے اللہ دی ذات نو اونگ نہیں آؤں دی جیڑا سو جائے بہاول پوریو مشکل کشا نہیں حاجت روا نہیں مختار کل نہیں گنج بخش رنج بخش نہیں لجپال نہیں آنا میرے دوست ہے مسلک ہے منہج ہے اللہ تے نبی دی ذات ایک نہیں بات دعا دی ہے کہ دلیل نمبر 4 وما کان ربک نسیا اللہ دی ذات تو ہے جڑی پھول دی نہیں تے نبی دی ذات پھول جاندی ہے صحیح بخاری آپ نے زور دیاں پڑھانیاں 4 سن پڑھا 5 گر چھڑیاں سلت زہرہ خمسن صحابہ نے اللہ رسول اگے تسی 4 پڑھا دے ہون 5 فرمایا نہیں میں 4 پڑھائیاں صحابہ 5 کہہ رہے نے آقا 4 کہہ رہے نے نبی نو علمے گیا سی 5 نو 4 کیوں آن دے رہے بولیے اچھا 5 پڑھائیاں نے چلو پھر مڈو شڈو پڑھ لیں پہلی فاسق ہو گئی صحیح گا انفی جنہیں نا میں نو ایک دن نا اکاڑے کہنے تو ایک فوجی نے فون کی تھا کہ مولوی صاحب نے سانو نا 5 پڑھا چھڑیاں نے تاں کہ 5 پڑھیاں نے انہیں کہا فاسق ہو گئی ہے پھر دوجی دفعہ پڑھائے انہیں 3 دے اسلام پھیر لئیے انہیں 3 ٹھیک نے 5 ٹھیک نے
میں کیا انہیں پہلو 5 پڑھائیاں نے نا بعد انہیں 3 پڑھائیاں میں 4 ہو جائے. نبی علیہ السلام نے دوبارہ نماز پڑھائی نہیں, 5 پڑھیاں نے جی. سجدہ سجدتین, آپ نے 2 سجدے کیتے. انہاں نوں کہا جاندہ ہے سجدہ سہو. صاحب دا جڑا سجدہ ہے نا یہ نبی دی بھول ہے, آقا دی بھول نو بھی رب نے ساڈے واسطے دین بنا چھڑیا. سجدہ صاحب نماز دے کم ہونتے یا نماز دی زیادتی دے پیندا ہے. نبی علیہ السلام نے نا 2 سجدے کیتے تے آپ اٹھ کے کھڑے ہوئے تو پھر فرماندے نے انما انا بشر مثلکم انسا کما تنسون فاذا نسیت فذکرونی. او میرے صحابیو میں تواڈے وانگو بشر ہاں, جویں تسی بھول جاندے ہو میں بھی بھول جانا. جدوں میں بھول جاواں تسی مینوں یاد کرا دیا کرو. آپ نے اثر دیاں 2 پڑھانیاں کنیاں سن, 2 پڑھ کے صحابہ نکل گئے. کسے صحابی نے کوئی گل نہیں کی تھی. ایتھے اللہ کرے مولوی بھول نہ جائے, بابا مولوی دی جان نہیں چھڑدا. ہر مسیت ایک بابا ہوندا ہے جدے کو مقتدی مولوی تنگ ہوندا ہے, کیوں بابا کرو نوہاں تو تنگ, مسیتے مولوی ہو دے تو تنگ. یہ کوئی بڑی بات نہیں, کیونکہ پورا پاکستان میں پھرنا ہوندہ ہے, منو کدے نہ کدے کو بابے لب جانا. تو بہرحال ہون آقا علیہ السلام نے 2 پڑھائیاں صحابہ نکل گئے. ذوالجدین ایک جھٹکا آدمی سی پینڈو, وہ کول بیٹھا ہے, آندہ اللہ رسول نماز کم ہو گئی ہے, تو ہی بھول گئے. فرمایا نہیں نماز تے نہیں کم ہوئی, تو ہی بھولے. فرمایا نہیں. تو پھر اللہ رسول 2 کیوں پڑھائیاں جی؟ وہ نہیں ذوالجدین میں 4 پڑھائیاں نے. اللہ رسول 2 پڑھائیاں نے. صحابہ نے واپس آواز ماری, اور سادہ کا ذوالجدین سچ کہہ رہا 2 پڑھائیاں؟ جی اللہ رسول 2 ہی پڑھائیاں نے, یہ سچ کہہ رہی ہے. آپ نے 2 اور پڑھائیاں سجدہ صاحب کیتے, سلام پھیریا, پھر آقا کھڑے ہوئے. فرماندے نے انما انا بشر مثلکم انسا کما تنسون فاذا نسیت فذکرونی. او میرے صحابیو میں تواڈے وانگو بشر ہاں, جویں تسی بھول جاندے ہو میں بھی بھول جانا. جدوں میں بھول جاواں تسی یاد کرا دیا کرو. اللہ دے رسول پیچھے اللہ اکبر کہنا ہے, فرمایا نہیں. لا الہ الا اللہ کہنا ہے, فرمایا نہیں. الحمدللہ کہنا ہے, فرمایا نہیں. جدوں میں بھول جاواں کہنا ہے سبحان اللہ. سونیا تسی بھول گئے ہو, اللہ بھولن تو پاک ہے. اللہ اس واسطے نبی دی ذات تے اللہ دی ذات ایک نہیں. آخری دلیل وما تشاؤون الا ان یشاء اللہ. جو اللہ چاہے وہی ہوندا ہے, جو جگ چاہے وہ نہیں ہوندا, جو نبی چاہے وہ بھی نہیں ہوندا. نبی ایک صحابی کہنے لگے جو اللہ تو رسول چاہے. نبی علیہ السلام فرمان لگے یہ نہ یہ کہہ کل شاء اللہ وحدہ, جو کلا اللہ چاہے. یہ نہ کہہ جو اللہ تو رسول چاہے. نبی علیہ السلام تے وحی بند ہو گئی, 17 دن وحی نہ آئی. جدو پوچھا ہی اصحاب کہف کون نے, کنے نے, روح کی چیز ہے, ذوالقرنین کون سی, آپ نے فرمایا کل آیا دساں گا, کل آیا دساں گا. انشاءاللہ کیا ہی نہ. تے رب کائنات نے سورہ کاف چ پھر کیا میرے محبوب جی الا ان یشاء اللہ. جدوں بھی کوئی وعدہ کرو منو وچوں نہ کڈو, کیا کرو انشاءاللہ کل میں دساں گا. گل دی سمجھ آ رہی جی؟ ہن نبی علیہ الصلوۃ والسلام جو چاہن وہ نہیں ہوندا, جو رب چاہے وہ ہوندا. قل لا املک لنفسی نفعا ولا ضرا الا ما شاء اللہ. سورۃ الاعراف آیت نمبر 188 ہے. سونیا کہہ دیو میں اپنی جان دے نفع نقصان دا مالک نہیں, مگر جو اللہ چاہے. جدو تھی بھی وعدہ کرو تو کی کہنا ہے انشاء اللہ. مطلب جٹ والا صاحب نہ ہوئے, کوئی جٹ سی نا وہ مجھ لین چلا کہ مول صاحب پوچھنے لگے کتنے چلے ہو چور صاحب؟ مجھ لین. انہوں نے کہا کہ وہ انشاءاللہ مجھ لین چلا. انہوں نے کہا مولوی جی تھی 24 گھنٹے تبلیغ ہی کرتے رہتے ہو, پیسے میرے کول نے میں مجھ لے آنی. وہ کسی منڈی چ گیا وہ جیب کٹ لی. وہ واپس آیا نا تو مولوی صاحب نے چوری صاحب مجھ نہیں کی آتی, آتا انشاءاللہ منڈی گیا, انشاءاللہ جیب کٹی گئی. ایویں دا کام نہیں ہونا چاہیے. اس واسطے جو کلا اللہ چاہے وہ ہوندا, جو نبی چاہے
وہ نہیں ہو سکتا نبی تے اللہ دی ذات ایک نہیں اللہ دی ذات خالق ہے نبی دی ذات مخلوق ہے اللہ دی ذات معبود ہے نبی دی ذات عابد ہے اللہ دی ذات مسجود ہے نبی دی ذات جڑی ہے ساجد ہے اللہ دی ذات نو بقائے نبی دی ذات جڑی ہے فنا ہے آئیے ذرا غور کیجئے پیغمبر دنیا تو چلے گئے اللہ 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 دی ذات آج بھی زندہ ہے زندہ رہے گی اے میرا مسلک ہے اے منہج ہے اے دعوت ہے اے پیغام ہے دنیا دے نام کہ لوگوں نبی تے اللہ دی ذات ایک نہیں وہ خالق ہے وہ مخلوق ہے وہ دا ہر رشتہ موجود ہے نبی علیہ السلام دا اللہ دا کوئی رشتہ نہیں کوئی خاندان نہیں کوئی کنبہ قبیلہ نہیں کوئی بیٹا نہیں کوئی بیوی نہیں اللہ ہر رشتے تو پاک ہے اللہ تعالیٰ عمل دی توفیق دے اور سنو سارے نو توحید نو سمجھن دی اللہ توفیق عطا فرمائے اور بدعات اور خرافات تو اللہ بچن دی توفیق دے ہون میں تھک گیا بات وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا فَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ قل ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الى یوم القیامت من الہ غیر اللہ یاتیکم بضیاء افلا تسمعون الحمدللہ رب العالمین ولا متقین والصلاة والسلام